بی آقا السلام دی قدم سجیے اس سے کئی مذہب پاک سجی ہوئی ہے میرے کملی والے نے صحابہ کرام تشریف فرمانے ایک سوال لیا گیا میرے نبی دی بارگاہ ایک سوال لیا گیا عرض کرنے لگا یا رسول اللہ یا حبیب اللہ پوچھنا گے جنام میری نماز قبول ہوئی ہے کہ نہیں ہوئی میرا روزہ قبول ہویا کہ نہیں ہویا میرا حج قبول ہویا کہ نہیں ہویا میرے کملی والے نے جواب دے اندر ارشاد فرمایا او سوال کرن والے ہو دست سینہ تیری ماں زندہ ہے عرض کیتی سونیا ماں زندہ ہے میرے کملی والے نے فرمایا باپ زندہ ہے عرض کیتی سونیا باپ بھی زندہ ہے میرے کملی والے نے ارشاد فرما دیتا ہے جاؤ واپس اپنے گھر چلا جا اپنے ماں باپ دے قدماں دے اندر حاضر ہو جا یہ ذرا غور نال دیکھی نا اگر تیرے ماں باپ تیرے تے راضی نے اللہ نے تیری ساری عبادت قبول فرما لی اللہ پاک نے تیری ساری عبادت قبول فرما لیا حضرت گرامی جنہ دے ماں باپ زندہ نے خوش نصیب نے جنہ دے ماں پہ ٹر گئے نے آج پوچھنا حافظ نزاکت صاحب کو پوچھ لگونا آج جناب راجہ صداقت صاحب کو پوچھ لگونا انہاں بہنا کو پوچھ لگونا رشتے دارہ کو پوچھ لگونا انہاں پوچھیا جائے تو اڈے دل تے کی بھی گزر دیئے کہ جواب اگو دین گے علامہ صاحب کنجدہ سوال کر چھڑے آئے اسی سے باپ دی جدائی کے اندر دن رات پہ ہوئی جانے یا حضرات گرامی اے جناب ماں باپ اندریاں نعمتانے اندریاں نعمتانے فرمایا پیتا یا جنم ماں پہ یادے ہوندے نے سپراتا یا جنم ماں پہ یادے آجاندے نے تائیوں تے میاں صاحب فرما دینے کہ جنات دل پر ہوئے وہ جانی بچھڑنا تے کان روے مر تھوڑا سفروں کا بچوں روز محمد جس دا نامی بچھوڑا بابل پیارے مینوں بابل پیارے مینوں بچھوڑے تیرے ماریا بابل پیارے مینوں بچھوڑے